درہم دے دنانی دمالک تاجر نہ بادشاہ مگر خدا دی عزت دی قسم مقام حس مرتبہ حس سارا دی کاروبار کرے ہا بلا رات ساری اہل مکہ سم ننہا او مدینے دی طرف منہ کرے ہا پیر فرید ترجمانی کرے ہا ڈھولن تے دی سک دے رہن تانگاں کھڑیاں چاہیں مہوں کھپ کھپ کرن آہیں مہوں تب تب اٹھن ماہیں مہوں ماہی پنل دلی لٹی دل لٹ کے گیا راہی پٹھی گزری فرید آخر عمر آئی نہ دل بردی خبر تتا عشق بہم گزرے اسے ایو کہر نہ پیش آئے اسے جان جگر تن پارے پارے سینہ محض لبینا سرگم جلگم مرگم کھپگم یار فرید نہ آیا ساری رات رو گیا سارا دین کاروبار کرے ہاں دوست کٹھے تھی بل ہاتھ جہت رکھے نے گوشت غائب اس کیا ماجرہ ہی آدھے نہیں ہوئے رات ہوئے تانگ مدینے دی ہوندی تانگ مدینے دی ہوندی ہے کئی طبیب کبامن سے پڑیاں جھول پلامن میرے دل دا بھیت نہ پامن کوئی فرق نہیں ہے کہ دل دا کیا حال سنا وہ دل دا کوئی محرم روز نہ ملتا دل پرم نگر تو تانگے جتھا پینڈے سخت آرانگے نہ رہا فرید نہ لانگے بند بہو مشکل دا کیا حال سنا وہ دل دا کوئی محرم روز نہ ملتا کیا تھی گئی آدھے مارو مٹھل مکھڑا چھپایا پیر فریدہ نے مارو مٹھل مکھڑا چھپایا مارو بھی ہوئے تے مٹھل ہی ہوئے کیا مطلب جویلے محبوب چہرے دے نقاب کریں دے بولا عاشق چہرے دے دیدار کرا مستے ترپ دے بولا عاشق ایمیں زبے تھی دے جی میں الٹی چھری نال زبا تھی رہے آدھے مارو مٹھل مکھڑا چھپایا جی نہیں کنو حضور ہجرت کرتے مدینے چلے گئے اور فتوہ تو دی دیا اور فتوہ تے کو گندہ پیا مکہ وچ بیت اللہ بھی ہاں مکہ وچ حتیم کعبہ بھی ہاں مکہ دے اندر صفا و مروہ بھی ہاں مکہ دے اندر مقام ابراہیم بھی ہاں بیر زمزم بھی ہاں صفا و مروہ مینا عرفات بھی ہاں وہ سارے مقامات ہن مگر یار مدینے تو نہ اعلی حضرت عظیم البرکت شاہ امام احمد رضا خان بریلوی 105 علوم کا حافظ یہی مولا آدھے میرا کریمہ جالی پاک دا پردہ ہٹا چھا ایک واری تا احمد رضا کو چہرے دا دیدار کروا چھانا جوالا دیدار نصیب نسی تھینا رو رو تے آدھے وکارے خیش حیرانم اغسنی یا رسول اللہ پریشانم پریشانم اغسنی یا رسول اللہ شہاب کس نوازی کن طبیبہ چارہ سازی کن مریض درد اسیان اللہ والوی دیدار نصیب نسی تھینا والا اللہ اکبر مدینے دے گلے چویں دے محدث کبیر والمدینے دے گلے چویں دے رو رو تے آدھے وہ سوئے لالزار پھرتے ہیں تیرے دن نئے بہار پھرتے ہیں وہ سوئے لالزار پھرتے ہیں تیرے دن نئے بہار پھرتے ہیں تیری کیا پوچھے کوئی بات رضا تجھ سے کتے ہزار پھرتے ہیں سال تھی حضور دے مدینے نبی من سگیا ہر سال حاضری ہوں دی مگر 3 سال تھی والا اج حضور دی ذات کو وسیلہ بڑھا تھے سرکار دی بارگاہ استغاثہ کرے نہ پیا میرا کریمہ اے او ہستی ہے جائے سویر کن گھنٹے شام تک تیرے محبوب دی حدیث دا درس دیتے کئی سینکڑا علماء تیار کیتے اللہ اکبر ہی آپ دی ذات دا وسیلہ بڑھا تے حضور دی بارگاہ پیش کرے نہ پیا میرا کریمہ اگر اسرا مدینے نسے آ سکتے جامعہ کیا جامی میرا کریمہ اگر مدینہ میں نہیں آ سکتا منظوری کہنی میں سمجھا
میں سمجھا مدینہ نیمی آ سکدا منظوری اگر کہنی اور ایک کم کرو چا سکت راکاش جامی نام بودے کہ آمد پر زبانت گاہے گاہے محبوبہ اپنے گلے میں پھرن والے کہیں کتے دنا جامی ترک چا بس تو جامی جامی کرتے سرے سے میں کتا پرتے حاضر خدمت تھی سا اپنے آپ کو ولا فخر محسوس کرے سا جامی دنا تا سرکار دے لبے تے آگے اللہ اکبر شیخ ابو المعالی ہے نا عاشق رسول اللہ والا جی میں مالک کو پتہ چلس دوستیں آکھا ہوئے غلام تیلا ہوئے ایمان حضور تے گھننا ہے میں اندر گئے حضرت بلال کو سجس اکیس مومن بڑھیں ایمان قبول کر گئی مسلمان بڑھ گئی میری اجازت دے بغیر بلال سیاں دے جنہ حضور کو لٹھے میں روح بھی قربان کر دیتے دل بھی حضور دلاتے قربان خدا دی قسم ایو سا ایو عقیدہ حضرت سیدنا صدیق اکبر دا جی میں نے میدان بدرچ کھڑے نا پتر اونو کھڑے چھا مخالف میں نے صفچ حضور دی خدمت عرض کریں دن میرا کریمہ اجازت عطا کرو چا انہوں میں کو سنو انہوں میں نے پتر کو سنو میں جنگ کرے سا پتر نال آج 18 سال دے پتر دا سر کلم کرتے آپ دے قدمے دے رکھتے آکساں میرا قبلہ کعبہ مسجد منبر مصحف دے قرآن بھی تو جے یار فرید قبول کرے سرکار بھی تو سلطان نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری والا مومن تھی گئی تو والا ہون تیار تھی میں کوئی میرے بھتے دی قسم جب تک تے کو ایمان اسلام کا لہٹے سا اس وقت تک ظلم نہ چھوڑے سا وہ ظلم دا آغاز کیتا حضرت بلال سین دے گلے مبارک چے رسا بدھس بلا مدینہ دے اوباش لڑکے کو سجس آکس کے ملے ہی چوکت گھن منس کے ملے ہوں چوکت گھن منس والا آپ کو گالی نے ہن پتھری مرے نے ہن اکھیں جو نیر ہن حضرت سیدنا بلال سین دے منہ دھول مٹی سر پاہیوں سر ننگ نموز وجاہیوں کوئی پچھن نویڑ ہے آہیوں حت الٹا عالم کھلتا منہ دھول مٹی سر پاہیوں سر ننگ نموز وجاہیوں کوئی پچھن نویڑ ہے آہیوں حت الٹا عالم کھلتا کیا حال سناما دل دا کوئی محرم راز نہ ملتا مرے دے میں خود لٹھوں اکھیں جو نیر ہنی والا ظالم کیا کرے بھادا بھامبر مچیس حضرت سیدنا بلال سین کو سجس آکھ میں تیرا مالکا قبیض اتار حد جوڑی بیٹھا ہوں دل دے کرنے نال سن دل دے کرنے نال سنی آدھے قمیض اتار آپ قمیض اترین دن آدھے ہی بھادے بھامبر سن آپ بسم اللہ کرتے بھادے بھامبر سن دن پشت جل گئی ہے پشت جل گئی ہے آدھے وہ زبان تا باہر کٹ جری زبان تو حضور دا نعرہ مریں دی وہ زبان باہر کٹ آپ زبان باہر کڑے دن وہ بھادا انگارہ چاہیں دے حضرت سیدنا بلال دی زبان پاک دے رکھیں دے آدھے ہون دیکھ شاکی میں نہ کر نیکی میں نہ گھن دی رب کعبہ کی قسم وہ پشت بھاتے ہی زبان تے انگارہ ہاں والوی حضرت بلال احد احد نعرہ ہاں یا محمد محمد پکیں دے گزر گئی احد نال احمد ملیں دے گزر گئی اللہ اکبر بلا آخر ظلم کریں دے رسا چاہتے خود زور نال چکیں دے آپ بے ہوش تھی تے ڈھے بم دن بلا حضور دے گھر دی طرف منہ کریں دے میرا کریمہ کرم تو فرما
آخری گالیاں میرا کریمہ کرم تا فرما چاہ کڑھا وقت ملن دا ہو سی ڈھول سادے ویڑے او سی رنج ہجر دے سخت ستائیوں اکھیاں رومن دل کو رلاوے دلڑی جھکتی تندر پاوے حضور کرم فرما چاہ ہوں گلی تقدم رنجا فرما چاہ سرکار ہوں گلی تشریف کے نین وبالمؤمنین رؤوف الرحیم عزیز علیہ ما عنتم حضور کو نو پچھ مانا کیا ہے عزیز علیہ ما عنتم دا رب کعبہ دی قسم میرے کو نو لفظ کہنی جبل حضرت بلال کو حضور لٹھا بس ایہو کچھ فرمایا بلال صبر کر صبر کر وہ احد تیری مدد کرے دوجہ دی حضرت صدیق اکبر این او کو آکھے نے ظالمہ ایہو جا ظلمی کریں او آکے تو صاحب سروت خرید کر فرمین اللہ بولی والمن بلال دیش آخری گالی انتوجہ نال لا بولی میں نے بلال دی او آنکھے وال ہی دے بدلے دے اندر استاش نہ کر دے آپ فرما دے دیتا او آنکھے ان دی بیوی دے آپ فرما دے دیتی او آنکھے ان دے دو لڑکے بھی دے آپ فرما دے دیتے اچھا 200 درہمی دے آپ فرما دے دیتے میرا دل لا دے ایک بلال سین دے صدقے اگر او حضرت صدیق اکبر کنو سارا مال گھنے آنا میں حضور دی اس ایک تبسم دے صدقے حضرت صدیق اکبر سین سارا مال دیوان وستے تیار تھی خریدے نے آزاد کرتے نے اور میں دل تے حد رکھتے گال کرنا پیا خریدے نے آزاد کتے نے بل قریب گن حضرت بلال سین اٹھے بیدار فرمینے آپ بے ہوش ہیں بل ایک جملہ فرمینے بلالا اکتا کھول یہ دیکھتے سید رسول اللہ نے صدیق اکبر کو تیری خاطر بھیجے زید بن حارثہ کو تیری خاطر بھیجے مگر بلال سے بے ہوشن جبلے ترے نیند بعد ہوش ہے حضرت بلال دی زبان دے اقدس دے اندر ہکو جملہ آپ ہکو جملہ ہکو جملہ آپ فرمینے پہ ہن ہکو جملہ وہ کوئی تو ہوئے جرا ہاتھ پکڑتے یار دے چہرے دا دیدار نہ کرواوے اور سن حضرت سیدنا صدیق اکبر سے حضرت بلال کو ہاتھ نال پکڑے نے بلا حضور دی بارگاہ کھیلنے وہ کرم ایک تھی سرکار کرم دی بھال جے بھالے ہزاراں درد ہن ٹالے میٹھے چے چل دی باہ چالے کرم دی بھال کیا پچھ دی یہ دل ازلو ہے دیوانی شراب حب دی مستانی محمد یار وچ فانی اتھاں خود عبد سڑویں دے اتھاں حق نال ملویں دے دماغے کو چکر دے دے اے الٹی چال کیا پچھ دی عبودیت کو رنگلا یس الوہیت کو چنکا یس تے ہر شان ٹھلکا یس مفصل حدیث میں نہیں پڑھا مولانا روم فرمیدن سیدنا صدیق اکبر اللہ اکبر جو میں لکھن تے گن ساری کائنات حضور دا استقبال کریں دی مگر ہونی رسول اللہ حضرت بلال دا استقبال کریں دے پہ سینے نہ اللہ تے نے بلا او بھول گئے او بھات سمن بھول گئے او زبان تے انگارے بھی بھول گئے آپ فرمیدن تو جرا تنہا خریدی بار خیش صدیق اکبر اے تلس حق بلا جوڑے نہ پہ دل دے کرنے نال سنی آپ فرمیدن صدیق اکبر اے تلس جی میں بلال دی لولی لگ دی پی ہئی کلے کیوں لا میں محمد عربی کوئی صدیق وہ بلال تیری شان وہ جنا خریدار مصطفیٰ کریم پرل وسط استغاثہ کرے نا ہر تقریر دے آخر استغاثہ کرے نا آج بھی استغاثہ کرے نا باب سلام دے اندر داخل تھی نے ایسے والجالی مبارک دے والا میں کو پیر فرید یاد آوے پیر فرید کیا آکھے سن آدھے ون نٹھم مدینہ آلی جت کون مکان دوالی ہے دھرتی ہے مو خالی پیر نور رسالت چھکے تو نے لگ دن دھکے دھکے اکول والیان نو تکے
والحضور دی جالی باغ دے سامنے کھڑے تھی تے میں کو رب کعبہ دی قسم میں دل لے تے آکھدا ہم اسانال سامل پلے سو کے کائنا اوہے گول اگلے پلے سو کے کائنا تو آدھی صدیجہ تے در در مریجہ تو آدھی صدیجہ تے در در مریجہ کتی کو پکڑ بد کے لے سو کے کائنا آخری گالی شیخ ابو